او گڈی توں منگا لے، تیل میں پواؤنی آں، جے میں تیرے نال رہواں تے میں راضی رہنی آں، جے میں تیرے نال رہواں تے میں راضی رہنی آں۔ او مینوں پیار ہو گیا، مینوں سئیاں کہندیاں، تیل میں پواؤنی۔ اوئے املی، کی کری جا رہیا ایدھر اندر؟ ہاں جی۔ اوئے ایدھر آ، دو بالٹیاں دے دے، او گڈی کرنی آ، حاجی صاحب the phone آ، ایدھر اندر آ، گل سن۔ او بھاجی، اینی گرمی چ نئیں آیا جانا، ایتھے باہر آ جاؤ، ٹھنڈی ہوا چلن ڈئی آ۔ اچھا، مینوں انج لگ رہیا کہ میں تیرے کول کم کر رہیا، توں میرے کول نئیں کر رہیا۔ بیڑا غرق، خانہ خراب۔ ایدھر آ، ایدھر بہہ کے گل کرنی اے۔ ایدھر آ جاؤ، ایدھر۔ تیرے چرچے اوئے دیاں نالوں وکھرے، من میری۔ ایہہ اینی صاف کرن جانے، ختم تے رکھنی اے۔ سر جی، ایہنوں تہانوں پتہ، جنا ایہنوں صاف کرو گے، اونا ای اللہ پاک لنگر او صاف تے کریدا، جدوں کوئی مطلب بالٹی آ رہی اے، اس توں بعد کتے گڈی بک ہونی اے، اوہدے واسطے۔ گل وی سن لیا کر۔ بک دا نئیں پتہ ہوندا، کدوں بک ہو جاندا وا۔ بندہ بک ہون ڈیا، اوہدا نئیں پتہ لگن ڈیا، فیر گڈی آ۔ چل ایدھر آ، بہہ کے میری گل سن۔ او حاجی صاحب the phone آیا وا، دو گڈیاں اوہ کہندے نیں بھیجنیاں نیں، سمجھے؟ تے اوہ مشتاق کتھے اے؟ گڈی آ گئی اوہدے والی؟ اوہدے والی اوہ کھڑی پراں۔ آ گئی آ گڈی؟ ہاں جی، آ گئی۔ چلو اوہنوں وی کپڑا مروا تے اوہ نالے چاہ دا کہہ یار، صبح دا بہانے اک کپ پیتا، اوہ توں بعد چاہ ای نئیں پیتی صبح دی۔ پتہ نئیں، پہلا ٹھیکیدار دیکھیا جیہڑا اینی چاہ پیندا۔ بندہ پچھے وی چاہ ایڈی کیہڑی ضرورت بن گئی چاہ دی؟ او یار، تینوں پتہ کھپی دا تھوڑا وا۔ اچھا میری گل سن، اک تے چاہ دا گھٹ پی لئیے یار۔ منگاؤ استاد جی، چاہ منگاؤ، نال نہ کتے بسکٹ۔ روزہ کھول کے ہٹے آں توں؟ نئیں، کینڈی دے بسکٹ، کینڈی چاہ دے نال۔ اچھا، کینڈی دے۔ شروع توں کینڈی۔ بخار چڑھیا تینوں۔ ٹھیکیدار میں کہ توں؟ ٹھیکیدار تسیں آ، اسیں وی تہاڈے نال ای آں بس۔ تے کرسی تے تے انج بیٹھا ای تے میں تیرے کول کم سکھنا اے۔ ادھر دفع ہو، کرسی رکھ، ایدھر گل سن میری۔ چول جہان دی نہ ہوئے تاں۔ آ پھٹا پھڑ اپنا۔ بڑے بدی جیہے بندے او تسیں، ایمان نال۔ اچھا میری گل سن، گل ایہہ اے، گڈیاں توں کپڑا مار لیا نا ساریاں؟ اوہناں دے مار لیا، ایہدا رہ گیا۔ ایہدا تیل پانی چیک کر لیا وا؟ تیل پانی چیک ای چیک آ استاد جی، ایہدا کی اے، کتے گئی نئیں صبح دی۔ او یار، حاجی صاحب the phone آیا سی، اوہناں دا نکا منڈا نئیں رضوان، اوہنے کتے مکان ویچیا اپنا ایتھوں ڈھڈی والے، اوہ خان ماڈل والا۔ اچھا۔ اوہناں نے لے لیا کتے اوکاڑے۔ تے اوہ کہندے سی سامان۔ یار املی، گرمی ایتھے بڑی لگن ڈئی اے، کرسی میں کہندا اوتھے لیا یار، ایتھے لیا ذرا، نالے رولا بڑا پے گیا۔ ہاں، پہنچ گیا میں۔ او یار، ہنے ای ایدھر آیا ای آں میں۔ آہو، آہو۔ او بس کر دے یار، اوہنوں کہہ ٹھل کے رہ، ٹھل کے ذرا۔ آہو۔ او بندیاں نوں بندیاں نال کم پیندے آ، ایڈی گل کوئی نئیں ہیگی۔ او توں بندے لا نا ڈیرے دی پرلی سائیڈ تے، اوہنوں کہہ کھلوو ذرا، میں آ رہیا واں۔ آہو۔ نئیں، نئیں۔ بیٹھو استاد جی۔ او یار، گل ایہہ نئیں ہیگی۔ فون تے بہہ جاؤ۔ سڑنا نئیں۔ آہو۔ او بھائی، تھلے اتر کے فون سن کی۔ ہاں، ہاں۔ تیرے ادھر۔ او بھائی، پہنچ گیا، بڑی دور آ، باہرلا اڈا نا، اوتھے کھلوتے سی مزدے۔ ایہدا ویکھ لے، آہو۔ شیشہ ای نہ لاہ لوے۔ او ہیلو۔ ہاں جی، 1 منٹ ہولڈ کر۔ ایہنوں کاہتوں کھڑکائی جانا پیو نوں؟ ہیں؟ ایہنوں کاہتوں کھڑکاؤن ڈیا؟ خیر اے بھاجی۔ پیو ایہدا۔ چل اوتھوں نکل۔ تہانوں پچھ رہے آں۔ ہیلو، 1 منٹ ہولڈ کر۔ کملا وا پتہ نئیں۔ بھائی جی، آ اڈا ایہی آ مزدیاں والا؟ ہور ایتھے رضائیاں پینجھن ڈئے آں؟ اڈا ای آ، مزدے کھڑے آ، اسیں بیٹھے آں۔ دیکھ لے۔ 1 منٹ، 1 منٹ۔ آٹے والی۔ آہو۔ آ رہے، آ رہے۔ پتہ نئیں کون آ۔ آہو۔ سائیں، چاہ دا نوں۔ او بھائی، کی گل آ؟ نیانا گواچا تیرا؟ آ ٹھیک آ، 25-30 نگ آ جانے اوہدے وچ۔ اوہ ہیٹھ اپر رکھاں گے تے اوہدے 75 بن جانے، تن تہواں لائیاں تے۔ آہو، آہو۔ نئیں، نئیں، گڈیاں تے بھجن والیاں، گڈیاں ٹائر شائر بالکل اچھے ہیگے نیں۔ گڈی ساڈی فٹ اے بھاجی۔ ہاں، گڈیاں فٹ ہیگیاں، گڈیاں میں کہندا تسیں گیئر چ پاؤنی اے، گڈی لبھنی نئیں کدھر نوں گئی۔ جی، جی۔ ہاں، ہاں۔ سکرین نہ توڑ دیو بھاجی۔ ٹھیک آ، ٹھیک آ، سکرین وی ٹھیک آ۔ او سکرین توں میچ دیکھنا اتے؟ تے کون آ؟ ترے شرے بالکل انج گڈی بھجوگی، میں کہنا وی چھڈ گلاں تے۔ ایہہ بک کراؤنی کہ مل لینی بھاجی؟ دھرے ویکھن ڈئے، ٹائر ویکھن ڈئے، شیشے ویکھن ڈئے۔ ہولڈ کریں۔ او رہن دے، پہلوں تاں گل پوری کر لا۔ پہلوں گل پوری کر لا، ہولڈ بعد چ۔ او نئیں، اوہ پتہ لگ جے نا کنے، دو مزدے چاہیدے آ بھاویں۔ مزدے بھاجی، ایہہ تے بھاویں 100 لے لو، اپنے کول مزدا اڈا پورا اپنا۔ اوئے میں کباڑیا واں، 100 کی کرنے بھائی، دو چاہیدے آ صرف۔ اسیں تول کے ویچنا اے۔ گڈیاں میں کہیا جنیاں کہو گے ہے وا اپنے کول۔ لو ٹھیک آ، بندے لا۔ اوئے اوہنوں کہہ ٹھل کے رہ ذرا، لے۔ ایویں نہیں کتے، ایہہ مینوں اک واری پہنچ تے پا لین دے آ، توں ویکھ تے سہی آپاں پنڈوں باہر لدنے کداں وا۔ ہاں ہاں، اوکے اوکے۔ بیٹھو۔ السلام علیکم بھاجی۔ وعلیکم السلام جی۔ او یار بھاجی، ہیلو، ایدھر۔ ایہدا پتا کر یار۔ او واتل گیئر والی کہ اپر گیئر اے؟ میں کہیا پتا نہیں مندی گواچی اے تیری۔ تسیں ایہہ اپنا بک کراؤنا اے یا جاچ سکھنی ساڈے کول؟ اوئے آہو بھائی، اک تے آہ لینا وا تے اک آہ جیہڑا پچھے کھڑا، اوہ میں ویکھ کے آیا، اوہ وی ٹھیک آ، اوہدے ٹائر شائر نویں آ۔ گڈیاں بھاجی ایہہ دوواں دا ہن کم کرایا، فٹ گڈیاں نیں۔ تے تیل وغیرہ انجناں the change آ؟ جی جی، ایہہ پرسوں جے دوواں گڈیاں دا کم کرایا۔ چلو، ویری گڈ ہو گیا۔ جی۔ تے بھائی، کی پھیرے دا لیندے جے؟ پھیرا جی؟ سفر دے حساب دا ہوندا اے۔ سفر ایداں ای آ کہ جتھوں اسیں مال چکنا اے نا، جی۔ اوتھوں 5 کو میل پرے سٹنا وا باہر، باہر لے جانا وا مثلاً۔ ایتھوں کنا کو آ؟ ہیں؟ ایتھوں وی 5-6 میل ای آ۔ اگوں جتھوں لدنا مال، اوتھوں 5-6 میل آ پرے سٹنا، اوتھے گڈی فیر لا لینی۔ یعنی 10 میل ایتھوں اڈے توں جیہڑا ہاں، 10 میل دا ای لاؤ تسیں۔ دوویں مزدے چاہیدے؟ ہاں جی، دونوں ای چاہیدے آ۔ کاریگر ہیگے بندے ہور؟ ہاں جی، ہاں جی، اوہ چاہ پین گیا۔ اوئے اوہنوں رؤف نوں فون کر، اوہنے کہہ استاد گوگی کہندا فٹافٹ آ جاؤ، دس میرا بلا اوہنوں۔ اوہ بیٹھا استاد جی۔ بندے اُتھے جتھے گئے نیں نا، جواب دوا لو، ایدھر کم واہوا ودھ جانا۔ نہیں نہیں، اوہ بندہ پھیرا میں کہندا، پھیرا میں ادھے پونے گھنٹے چ پھیرا بن جایا کرنا تہاڈا۔ پلے دار تہاڈے اپنے کہ ساڈے؟ ہیں؟ نہیں نہیں، پلے دار تہاڈے بھائی، ساڈے بندے تے اوتھے کم تے لگے ہونے آ، اوہ فیر اچھا نہیں، تسیں اپنے بندے۔ یعنی کہ مال ساڈے بندے لوڈ کرن گے؟ میں کہندا لوڈ والا ای آ کہ مطلب تہانوں پتا ای نہیں لگنا لوڈ کیہڑے ٹائم ہوندے آ تے پھیرا کیہڑے ٹائم بن جایا کرنا۔ ڈرائیور پا کے پنج بندے ایہدے نال توڑ دیندے۔ اک منٹ، اک منٹ۔ ایہہ کتے وائبریٹ۔ ہاں، اوئے اوہنوں کہہ ٹھل ذرا لے۔ ایہہ کیہڑی گل ہوئی آ؟ اوئے آ رہیا میں، توں اوہناں نوں کہہ اوتھے کھلو ذرا۔ لے، ہو گئی آ دو مزدیاں دی گل، میں ایتھے کھلارا پین ای نہیں دینا۔ ایہہ کیہڑی گل وا؟ ہاں ہاں، آ ہولڈ کر۔ جی۔ تے بھائی نے چھ کو بندے ایس مزدے تے ہو جان، چھ پرلے تے، کہ بس نگ چک کے انج سٹنا تے ڈرائیور پا کے، ڈرائیور پا کے، ڈرائیور علیحدہ لیانے نال۔ مطلب ڈرائیور نے اتر کے نگ سٹ کے فیر اوتھے گیئر تے بھاجی، پلے دار ہوندے نا ساڈے کول، پلے دار۔ ہاں جی، پلے دار چھ چھ دوناں۔ چھ ایس گڈی نے کر دئیے، 600۔ ہاں جی، تے کی بندا پیا ریو؟ ایہہ چھ، ٹوٹل 10 میل بن رہیا۔ ساہ لے، ساہ لے یار۔ بھاجی، جے ساڈے نال کر لو یا اوہناں نال کر لو، گل ساڈے نال شروع کر دے وچ ہیلو ہیلو۔ اوہناں نے مینوں بھیجیا نا آپ تے اوہ کھڑے۔ تسیں اوہناں نال تسلی نال کر لو بئی اڈے تے آ گئے آں، گڈی ہو گئی اے۔ او اڈے تے آ گئے آں، اڈی ہو گئی آ۔ ہو گئی اڈی۔ او بھائی جان، اڈے تے تسیں آ گئے، گڈی ہو گئی اے۔ یار۔ ہولڈ رکھ، ہیں؟ اوئے اڈے تے آ گیا میں، گڈی ہو گئی آ، کملا واں۔ آ سن لیا جی؟ ہاں، بس ٹھیک آ، ٹھیک آ۔ بند نہ کریں۔ لو جی بھاجی، چھ بندے ایس مزدے نال چاہیدے، چھ پرلے نال چاہیدے آ تے جلدی کر لو، کم شروع ہونا وا۔ اچھا جی، 12 ہو گئے تہاڈے پلے دار۔ ہاں جی، پلے تہاڈے ہو گئے، ساڈے کاہدے، تہاڈے آ جی، چلو۔ ایتھے پیسے دینے آ۔ ساڈے 12 ہو گئے تہاڈے پلے دار۔ او تہاڈے ہوئے بھائی، ساڈے ہو گئے بھائی جان 12 پلے دار۔ ہاں، تہاڈے ہو گئے۔ ڈرائیور 12 تے دو 14۔ کی؟ بندے، دو ڈرائیور۔ 14 نہیں بھائی، چھ اوہدے نال، چھ اوہدے نال چاہیدے آ۔ ایہہ اکٹھے گنن ڈئے آ، اکٹھے گنن ڈئے آ کملیا۔ ٹھیک ہو گیا۔ چھ ایہدے نال کہے سی، چھ پچھلی گڈی نال۔ آہو۔ چھ تے چھ کنے؟ 12 ہو گئے بس۔ 12 تے گڈی اے۔ او گڈی سیل والی کہ سیل پاؤنی، آپے چل پینی اے۔ دو ڈرائیور نہیں چاہیدے بھائی جان؟ اوہ چاہیدے آ۔ تے 14 ہو گئے۔ 12 ای ہون۔ 14 نہیں کرنے، 14 نہیں۔ او ہاں، کی آ؟ پہنچ گئے ہو؟ لو جی بھائی۔ ایہناں پہلے کر جا، ایہناں گل کر کے آ جا پہلے۔ توں کیہڑے کم نوں پا تا؟ کٹ کر یار، پہنچدا۔ کم دا ساڈا ٹائم۔ چھ پلے دار پچھلی نال ہو گئے تے چھ ہو گئے اگلی نال۔ ہاں۔ دو ڈرائیور ہو گئے۔ لو جی بھاجی، کی پھیرے دا لو گے؟ 5 کلومیٹر باہر نگ سٹنے دا؟ ٹائم کنا لگنا؟ کنے وجے توں مثلاً اسیں ہن ٹردے؟ ٹائم دل کرے تہاڈی قسمت نوں ہووے، میرا خیال تناں گیڑیاں چ کم پُک جاوے۔ اچھا۔ ہاں جی، ہاں جی۔ جانا کدوں کو؟ ہیں؟ آپاں تے ٹر پینا، آپاں مینوں ای نہیں کہندا، اوتھوں ای فون سی۔ یعنی کہ تہاڈے نال گل کر کے چلیے آپاں؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، چلو چلدے آں۔ تے پھیرے دا کی لو گے؟ پھیرے دا وی کر لینے، پہلے ایہہ دسو تسیں روٹی کھانی آ، چاہ پینی آ؟ تاں میں کچھ نہیں کھانا، تسیں جو کھانا مینوں دس دیو، اوتھے کم چ، چلدے کم چ ہانڈی روٹی آ جاؤگی۔ نہیں نہیں، اسیں ہن کھانا کھادا، چاہ پیتی۔ دیکھو، اخلاقی فرض اے، تسیں ساڈے کول آئے مہمان۔ کوئی کھا کے بھائی، ٹائم نہیں ہیگا، ٹائم نہیں ہیگا، پیسے دسو بھائی۔ اچھا جی، دو گڈیاں نیں تے 14 بندے، ایہہ تہاڈا۔ او 14 نہیں، چھ پلے دار چاہیدے آ یار۔ سالیا، دو گڈیاں 14 بندے ہوندے آ، دو ڈرائیور، چھ اوہ، تینوں کیوں نہیں سمجھ آؤن ڈئی؟ پیسے پچھ ساڈے کولوں۔ ایہنے نہیں جانا۔ بندے ویسے اوتھے ایداں دے ای چاہیدے۔ اوئے میں وی وچے ای آں، میں وی وچے ای آں۔ مین ڈرائیور میرا ایہہ آ۔ اچھا، اچھا۔ ہاں جی، ہاں جی، استاد ای ملی۔ اوہنوں پیسے دسو۔ اوکے ہو گیا، اوکے ہو گیا۔ پیسے جناب۔ بندہ چنگا بندہ، جیدار لگ، کم آئے گا توں وی۔ غصے دا بڑا بھیڑا وا بندہ، گل بعد چ سندا، گولی پہلے ماردا ہوندا۔ ایداں دے چاہیدے، ایداں دے۔ دسے اوہنوں، پیسے دس دے۔ اوہ دسدا یار صبر۔ لو گل ہن ایہہ پیسے دس دے مینوں جلدی۔ پیسے جناب تہاڈا بن جانا، دو گڈیاں، تیل، 10 میل ایتھوں جا کے 3 گھنٹے دا، 10، 20 میل ٹوٹل تہاڈا سفر ہو گیا۔ ہاں جی، ہاں جی۔ 5-5 میل دے گیڑے لگنے، پتا نئیں کنے لگدے آ۔ 50,000 روپیہ دے دینا، دو گڈیاں، چھ بندے نال جانے۔ مک گئی یار۔ 50,000 روپیہ۔ 25-25 نال گڈی۔ سانوں جے اودھروں اینا کچھ آ جانا تے فیر تہانوں دتیاں تے کیہڑی تھوڑ آ؟ اودھروں کدھروں آ جانا، ایہہ سامان لے کے کلے تے لینا۔ اوہ چھڈو، جدوں اسیں، اوہ چھڈو۔ اوہ تہاڈا مسئلہ سی۔ لو جی، بسم اللہ کرو، میں بندے نوں فون کردا۔ آ بھاجی، ایہہ تے تسیں بہت اوہناں نوں فون کر دیوو منڈیاں۔ پہلے ناں پتہ تے لکھاؤ، ایڈریس دسو۔ میں تہاڈے نال جانا بھائی، میں نال جانا۔ شناختی کارڈ دیو نا اپنا۔ ہاں جی، شناختی کارڈ اوتھے ای پیا، اوتھے ای لکھ لیو، آپاں اوتھے ای آں جتھوں مال لدن۔ ہاں جی، ہاں۔ دوا دو لین آ گیا، ثبوت کوئی نئیں لیایا اپنا۔ بھائی، ثبوت میں تہاڈے نال جانا۔ او بھائی جان، ایتھے اڈے تے نا اسیں فون نمبر۔ بینک منیجر نال جانا توں؟ یار، بندے 13 کر لا، بندہ سانوں دئیں اوتھے۔ کیوں؟ ساڈا، نئیں نئیں، سانوں دئیں، اک بندہ ہور لکھ لے ایتھے۔ اک بندہ ہور کر۔ ہاں، لکھ۔ او میرے تے دل نال 4 منٹاں چ راضی ہو گیا۔ پتا کی اے، تیری بولنی دسن ڈئی اے کم دا بندہ توں۔ آ کر ذرا۔ ساکھ دا لکھدے آں، ساکھ گھر۔ ہاں، اوئے اچھا گل سن، اوہ جیہڑی ایٹم لیاندی نا، اک ہور ذرا کوپے والی لے کے آنی اے ذرا سوہنی کر کے۔ ہاں، بندہ وا۔ ہاں جی بھاجی۔ Okay, okay. بھاجی خیر آ؟ اوہ کچھ وی نئیں۔ اچھا جی، 50,000 روپیہ بنیا۔ 50,000 دو گڈیاں دا ہو گیا تہاڈا۔ استاد نے ناں نئیں چنگا لیا۔ کیہڑا ناں؟ آ وچ اوہنے کوئی کوپے شوپے دی گل کیتی اے۔ اوہ کتے دی کیتی ہونی آ۔ او یار چھڈو گل جیہڑی وی کم، پتا کی۔ اچھا ہن گل ایہہ اے کہ 50,000 بنیا۔ ہاں جی۔ بقایا فکر نہ کرنا، فیر ایہہ جنے ول لین گے، روپیہ 5-10 ہور دے دیاں گے۔ چلو مہربانی۔ اوکے ہو گیا۔ تے ایڈوانس اڈوانس تے اوتھے سارا کچھ اوتھے ای آ۔ بھاجی، ایتھے جیہڑا نال میرا حصے دار آ نا، ٹھیکیدار، اوہنوں اوہنوں وی لے چلو، اوہنوں وی لے چلو۔ بندے جنے ہوندے لے چلو بھائی۔ بھائی جان، ایتھے ایڈا کلا نئیں چھڈنا، باقی گڈیاں ایتھے۔ بھلا اڈے توں آپاں گڈی نئیں چھڈنی، شاید اوتھے مال ودھ گیا، اوتھے نگ ودھ گئے تے گڈی ہور کرنی۔ تہاڈے کہن دا مطلب ایڈوانس وی مطلب جاندے اوتھے سارا کچھ تلی تے رکھ دینا، ایڈوانس کاہدا سارا۔ چکنا کی آ بھاجی، سامان تاں دسو، چکنا۔ سامان کتھوں چکنا اوتھے جا کے؟ کتھے آ اسیں جا کے؟ چکنا۔ اللہ خیر، ایہدا پتا نئیں کسے نے، اللہ واسطے پیسے۔ ہیں؟ ہو گیا کم شروع؟ میرے والا سامان سائیڈ تے رکھ تے دو بندے میرے نال آ، ایہناں دے وی سائیڈ تے رکھ۔ ہاں ہاں، شاباش شاباش کراں۔ او بس توں، او مینوں پہنچ تے لین دے اک واری۔ پہلاں لنگر کھولن ڈئے، کھواؤنا پینا کچھ پہلاں۔ اوہ سارا کچھ اوتھے ای آ جانا۔ گل ایہہ آ کہ بھائی، اوہ بندیاں نوں فون کرو، چلیے۔ بندہ بیٹھا، تسیں دسو آپاں کیہڑے روڈ توں جانا تے۔ روڈ راڈ کتے نئیں پاؤنا، روڈ تے کنے پاؤنا بھائی، روڈ ول نوں تے کم خراب آ، آپاں وچوں وچ پنڈ تے نکلنا۔ او بھائی، وچوں وچ لنگھنا، سانوں نگ دا وزن تاں دس، نگ دا وزن دسیں گا تاں اسیں اوس حساب۔ نگ دا وزن پتا نئیں، میں تینوں اوتھے جا کے پتا لگنا۔ نگ تے میں کہیا جدوں نگ ایڈاں زمین تے ڈگنا نا، اچھا۔ اوہدا وزن گھٹنا ای آ۔ ہاں۔ تے ایہہ جانا آپاں ایتھوں وڈی نہر نئیں، وڈی نہر۔ ہاں۔ اوتھوں موڑ موڑدے آ، اوہ نکر والا پمپ۔ آہو۔ اوہ پمپ تک سارا رقبہ اپنا ای آ۔ اچھا، بس۔ تے اوتھے او بھائی، گل ایہہ آ کہ گل اے زمینداری دی۔ اچھا۔ وی ہووے جائیداد، جگیردار چھڈدے کداں وا؟ ہاں، صحیح۔ ہیں؟ کنک کنک۔ اوتھے کھلو گئے آ بندے۔ اوہناں نے کہیا پانی دی واری ساڈی، اسیں کہیا ساڈی، اوہناں نے کہیا ونڈ پا لو۔ فیر؟ اوہ ونڈ پائی، رقبہ سارا ساڈا وا۔ اوتھے بھائی اوہناں نے بندے لے آندے 40-50۔ اچھا۔ تے میں وی 40-45 بندے میں وی کر لیا، تن چار تہاڈے رل گئے، ساڈے وی 50 پورے ہو جانے آ۔ اوتھے بھاجی گولی چلنی آ تے تہاڈی مہربانی، جس بندے نوں فائر لگنا، تسیں اوہ چوندا چوندا ای گڈی چ رکھی جانا وا، تہاڈی مہربانی۔ اوتھے نگ پیا کوئی نہ رہ جاوے۔ آ گولی، آہ جیہڑی ٹھاہ والی گولی چلنی؟ نئیں تے ہور ڈسپرین دی نال بندہ مریا کدی؟ میں کہیا پہلے پلا گولی چلنی اوتھے۔ پلا گولی نئیں، اوتھے گلا گولی چلنی اے، کلیاں دی لڑائی پائی۔ آہ جیہڑے آہ کی کرنے آ؟ ایہناں چ لاشاں لد کے تسیں اوہ پرے نہر چ سٹی جانیاں۔ اٹھ، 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 چولے جان دی۔ ہیں؟ میں کہیا خورے کیہڑے نگ آ نے، پتا نئیں کپڑا اوہدے نگ بنے۔ کیہڑے نگ بنے، ڈگنے آ مڑ کے۔ دماغ صحیح اے تیرا؟ بندے چاہیدے سانوں۔ چولے جان دی، آ جا ایدھر یار، ایہہ تے بیوقوف لگدا مینوں۔ چل جا، چل جا، ایتھوں نکل جا۔ او میں فون کیتا اوہناں نوں بھائی، 50,000۔ توں فون کاہدا کیتا؟ لاشاں نال کیتا؟ اسیں لاشاں چکدے آں؟ ہیں؟ سانوں لوہا چکا، بورے چکا، جیہڑا سامان آ تیرا اوہ چکا، توں لاشاں چکاؤن ڈیا سی۔ اوہناں نے کیہڑا بولنا وا، تسیں لتوں بانہوں جیہڑی چیز ہتھ چ آؤنی گھما کے۔ اوئے، میں تیرے منہ تے تھپڑ مار دینا، تینوں پتا نئیں اج میرا۔ اوہ کی ماری جانا وچ؟ او جیہڑا بندہ ڈگنا بھائی، اوتھے کھلارا نئیں پین دینا۔ پتا نئیں پولیس کیہڑے ٹائم آ جائے، ٹھاہ ہونی آ، بندہ چک کے وچ فوری نہر۔ او بند ہو جا۔ چل، او بندیاں نوں فون کر۔ اوئے ہیلو، او بندے۔ کیہڑے بندیاں نوں فون؟ تینوں کیہڑے بندے مارن لگدے آ؟ او دماغ صحیح اے تیرا؟ مارے بندے آ یار۔ سر تے چڑھیا پیا کم یار۔ سر تے جا کے نبیڑ، سانوں دسن ڈیا۔ تسیں نئیں جانا، مینوں پہلاں دس دیندے، تسیں کھپ پائی آ۔ لاشاں پہلاں دسدا، لڑائی پہلاں دسدا، گولیاں پہلاں دسدا توں۔ پہلاں دسن ڈیا سانوں۔ او پہلاں تہاڈے رزق پانی دی گل کرنی، پہلاں تہاڈا کرایہ مک لیا، میرے نال چلو۔ سانوں ایڈا موت والا رزق پانی چاہیدا، جا۔ ایہہ روزی لے کے آئے کہ یا ساڈے ساڈی موت لے کے آیا توں۔ تہاڈا کم بچ جانا، پتا کوئی نئیں، پنڈ اوہ وی بھارا ای آ جیہدے نال اسیں پنگا لیا۔ او بھائی، جے لاشاں چکنیاں ہون تاں اسیں اپنے استاد نوں چک چک ویچدا رکھیے۔ دفع ہو جا۔ اچھا گل سنو، ایہہ مزے دی چادر لیک تے نئیں تھلوں؟ نئیں، سارا کجھ ٹھیک آ۔ پتا کی، اوہ خون ڈگنا تے اوہ اچھا کم۔ او یار، اودھر ہو جا۔ توں قربانی والے بکرے لے جانے دا خون ڈگنا وا، سانوں قصائی سمجھیا توں؟ بندے چک چک سٹنے آ، مرے بندے مرے، اللہ توں رحم منگ کوئی۔ ایڈا توں نئیں، تسیں پہلاں بوریاں کدی نئیں چک کے سٹیاں۔ ایہہ بوری نالوں تے ہلکا ای ہوندا بندہ۔ اودھر چل جا، ایڈا توں صابر قصائی دا منڈا۔ چک کے وچ سٹے تاں خون نہ ہووے۔ ایہہ وڈی عید لئی لے کے چلا بندے۔ میں کہندا جداں ای تسیں کم مکاؤنا، اپنا رقبہ سارا اپنے کول آ جانا، 2.5 مرلے ویسے۔ او فٹے منہ، توں رقبہ جان دے، ایداں دا رقبہ کرنا کی اے جیہڑا تینوں دکھنا ای نئیں ہیگا، توں تاں آپ مر جانا وا۔ او میں لعنت پا ایداں دی جائیداد تے، ادھے اوہناں دے مرن ڈئے، ادھے اودھے مرن ڈئے۔ اوہ بندے چکدے آ، جے کوئی سامنے متھے چ گولی آ گئی تے فیر؟ تے پاگل ہوئے آ، تسیں اپنی حفاظت کرو۔ آ بنھ میرا بھرا متھے تے صافہ۔ ایڈا توں مینوں سنی دیول نہ بنا، پھڑ اپنا صافہ، نکل جا ایتھوں یار، دفع ہو جا۔ او یار، دو مزدے کرائے آ، کدی اکٹھا پھیرا لبھا؟ میں کدی دیکھیا مسجد دے وچ لاشاں جاندیاں؟ او مسجد دے وچ آلو جاندے آ، پیاز جاندے آ، لوکل کڑیاں دا سامان جاندا وا، سیف الماریاں جاندیاں وا۔ کیہڑی، کدی لاشاں جاندیاں دیکھیاں توں؟ او بھائی، ساڈے ہمسایاں دا بندہ مر گیا سی دوسرے پنڈ، اوہ مسجد چ لاش آئی سی۔ اوئے، اوہ اچانک موت ہوئی سی رب والوں۔ اوہ موت دا ساری دنیا نوں صدمہ ہوندا وا۔ تسیں اوتھے لڑنا جھگڑنا، اک اک بندہ مرنا وا، اوہ وچ سٹنے تسیں۔ ایہہ پاگل تاں نئیں؟ صدمے والیاں لاشاں نئیں، خوشی والیاں جیہڑی اسیں سٹنی، خوشی ہونی۔ خوشی والیاں کی، لاش سٹ کے نال اسیں مٹھیائی ونڈی جائیے؟ یار، ساری گل چھڈو، ایدھر آؤ، گل سنو، ایدھر آؤ، ایدھر آؤ۔ گل سنو تے ایدھر۔ اوئے، اسیں نئیں سننی، اسیں مسجداں نئیں آ چلو، آ لو، چلو بھائی۔ اوئے، پراں ہو جا، چل پراں ہو جا۔ گڈی نوں ہتھ نہ لائیں، میں تھپڑ ماراں گا تیرے۔ یار، پیسے دینے، 50,000 دا نہ مکیا۔ اوئے، اسیں پیسے اسیں کسے ہور شے دے لینے، لاشاں دے نئیں لینے۔ ساڈے بچیاں تے لگنے پیسے اوہ۔ او تہاڈے بچیاں نے اوتھے کی لین آؤنا؟ کم تہاڈے تاں کلیئر ہو جانا۔ سانوں ایداں دی کمائی چاہیدی نئیں۔ چل جا، تینوں کہندے۔ جا، جا کے اپنے بندے مروا دے۔ سنگل نال تینوں بنھ لاں گے، تینوں دسیے۔ ہاں، ہیں؟ موگی لگدا صلح ہو گئی۔ پنج ڈگ پئے اپنے ولوں۔ کوئی نئیں، ایدھر میرے کول 12 پلےدار آ، دو ڈرائیور آ رہے آ، 12 بندے فیر اپنے۔ او کیہڑے 12؟ اوئے چلو بھائی، کم چالو، کم شروع ہو گیا۔ ہیں؟ کنے ڈگ پئے؟ اوئے ساڈے ڈگ پئے آ پنج چھ بندے۔ اوتھے جا کے کھوتا ڈھیر کرا، چل، اوتھے چیخ کرا، چل اوتھے پلےدار کوئی ہور لے آ، چل۔ بھائی، پیسے دینے آ۔ نئیں، اسیں نئیں لینے۔ لے پیسے یار، اسیں تیرے کول فڑائے آ پیسے لے؟ یار، تسیں تے وچ ای مارنا چک کے۔ ایہنوں پھڑ لتاں تے، ایہنوں تے مار۔ ترپال ہیگی، ترپال ہیگی؟ ترپال ہے ساڈی۔ ایہہ اتے پاؤنی آ، اچانک مینہ آ گیا نا تے اوہ چو چو کے اوتھے بلڈ۔ اوتھے چھوٹی بھین دا جہیز لے کے چلاں توں، ایہدے اتے پائیے، بارش نال گل نہ جائے۔ جیہڑے تسیں لاشاں نوں آلو چھولے کھواؤنے تے سارے خراب ہونے۔ چل نکل باہر، چل اڈے چوں باہر نکل۔ میں پلےداراں نوں کہہ کے جتیاں پواؤنیاں تیرے۔ توں زمیندار بندہ واں، تینوں تے روپیہ 1000 توں ودھ وی دیندے، اسیں ڈرنا نئیں گا۔ او اللہ بہتر جانے کدوں ڈگنے آ، میں تینوں ہنے سٹ دینا، نکل جا۔ نکل جا۔ چبلے جہان دی۔ چل یار، ایدھر ہتھ چھڈ۔ چل، جان چھڈ ساڈی، آ ویکھ۔ اوئے، اوئے، آہ فون سڑک تے سینٹر سینٹر گڈی وجے۔ پنج بندے ڈگ پئے؟ آ لو۔ او کوئی نئیں آ، ایدھر چھ پلےدار تے چھ، 12 تے دو، 14 بندے ہیگے میرے کول ہور۔ آ میں لے کے آ رہیا۔ او یار، تہاڈی مہربانی۔ اک واری تسیں اک دو پھیرے سٹو تے سہی، تہانوں مزہ آئے گا پھیرے دا۔ مینوں ایہہ دس دے۔ اوئے اچھا، گل سنو، گل سنو، کنے پیسے مکے؟ 50,000؟ او 50 مکیا سی، کوئی سامان دا مکیا سی تیرے نال۔ جیہڑا نگ سٹنا، اوہدی جیب چوں کافی کجھ نکلنا۔ اوئے نگ نئیں، نگ نہ کہہ، جیہڑی لاش جیہڑی بندہ کہہ، نگ نہ کہہ۔ کڈا دھوکا پایا توں، نگ نہ کہہ، بندے کہہ۔ ہٹ توں۔ نکل جا۔ چبلے جہان دی اے۔ چل یار ایدھروں۔ کیہڑے عذاب نوں پے گئے؟ چل۔ لاش ساڈے کول اپنی لاش آ۔ او توں تے دفع ہو جا، میں لاش آں۔